وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے؟ بتاؤ آج تبدیلی اچانک کیسے آئی ہے؟ سنی میں نے بہن سے وہ جو لے کر توں کتاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ ادھروں کلمہ پڑھ لے آؤ مسلمانوں، حضرت عمر چاہ رہے نے میرے پیغمبر دے نال نال، ادھر حمزہ سردار، ادھر حضرت عمر نال نال۔ رب دا قرآن والذین معہ، صحابہ نبی دے نال نال، اور اس جگہ تے میرے مصطفیٰ جا رہے نے، ادھر عمر ادھر حمزہ اگے اگے چل رہے نے، تے میرے نبی نو کہہ رہے نے سوہنیوں اج نماز بھی پڑھنی ہے تے کتھے پڑھنی ہے؟ بولو کتھے؟ اگر مینو حضرت صاحب شیخ صاحب میرے انتہائی پیارے بزرگ غلام قادر صاحب چیف آف آرمی سٹاف کہے کہ گنا دیاں گے اسلحہ دیاں گے، آؤ تسی فلسطین وال نکلو، اللہ دی قسم انج نکلیں گے دنیا ویکھ کے حیران ہو جائے گی کہ محمدی غلام کیویں نکل دینے۔ اللہ عالم اسلام دی مدد فرما، ذرا اچھی آمین کہہ دے۔ میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو؟ پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سارے اس کا کفر کا جو نواب آیا۔ پھر کہو ذرا سبحان اللہ۔ عزیزان ایمان، میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام احد پہاڑ تے آئے نے، اور میرے مصطفیٰ نے اس موقع اس جگہ تے جدو پہاڑ نو ویکھیا، پہاڑ جنبش دے اندر پہاڑ ہلیا، میں کہا کرنا لوگو اس پہاڑ دے اندر موج تے مستی آئیے، اج میرے تے ہستی آلہ آئیے، اج شخصیت جدے تے دنیا تے آیا کوئی نام، رب نے انجدہ بنایا کوئی نام، میرے تے آیا ود سجنا تے یاراں سمیت آیا۔ مسلمانوں میرے پیغمبر تے یاراں جانا بھی دیتیاں، مال بھی لٹائے نے، ہر کچھ قربان کر کے وطنوں پہ وطن ہو کے یاریاں نبھائیاں، وفاداریاں کیتیاں۔ حضرت عدنان صاحب آج ایک نوجوان ملے، نوجوان بلال اشرف، میاں بلال اشرف کہندہ حفصہ دعا کرنا میرا ایک یار رانا اللہ دیتا، اللہ ایمیں دے کسے نو یار نہ دے، اللہ انجدہ کسے نو دوست سجن تے سنگی نہ دے وے، اے تیرا میرا رویہ او دی عظمت تو صدقے جاواں، جنہوں ابو بکر ملے تے ایسا ملے جانا بھی قربان کرن لی تیار۔ اور کون صدیق اکبر؟ اتا او صدیق اکبر ہے لوگوں جتی مہر تے احمد چڑھیا، تے جن ساری خلقت تو پہلے کلمہ رسول دا پڑھیا، دو جگ وچ شرمندہ ہو سی جیڑا نام صدیق تو سڑیا۔ ایک کون صدیق اکبر؟ یار میرے پیغمبر دا، جنہوں دنیا یار خار کہیں دیئے، یار مزار کہیں دیئے۔ اس صدیق اکبر نے آکھیا سوہنے مال بھی حاضر، جان بھی حاضر، اولاد بھی حاضر۔ اس جگہ تے عمر نال میرے پیغمبر دے پہاڑ احد پہاڑ تے جدوں آئے نے، میرے پیغمبر نے اس طرح ایڑی ماری، آکھیا احد رک جاؤں، احد رک جاؤں، رک جاؤں۔ اللہ دے پاک پیغمبر نے
ਇਹਨੂੰ ਰੁਕਣ ਦਾ ਆਰਡਰ ਦਿੱਤਾ। ਜ਼ਲਜ਼ਲੇ ਆਏ ਨੇ, ਕਈ ਵਾਰ ਆਉਣਗੇ, ਕਿਆਮਤ ਤੱਕ ਆਉਣਗੇ, ਪਰ ਉਦੋਂ ਦਾ ਉਹਦ ਰੁਕਿਆ। ਅੱਜ ਦਿਨ ਤੱਕ ਹਿੱਲਿਆ ਕੋਈ ਨਾ। ਉਹਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਤਾਬੇਦਾਰ ਏ। ਤੂੰ ਇਨਸਾਨ ਬਣ ਕੇ ਹੋਰਾਂ ਨਾਲ ਨਿਸਬਤਾਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨਾਲ ਬੇਵਫਾਈਆਂ। अल्लाह तो डर जा, अल्लाह तो डर जा। इस वास्ते मैं अर्ज कर रहा, मेरे मुस्तफा ने की आखिया, आखिया ओहद एक तेरे ते अल्लाह दा नबी है और एक सिद्दीक है व शहीदान, और दो तेरे ते शहीद ने, एक मुस्तफा एक हजरत अबू बकर मेरे पैगंबर दा यार, मेरे पैगंबर दा यार खार, और दो व शहीदान एक उमर और दूसरा उस्मान रज़ी अल्लाह ताला। मेरे इरादों में शहीद होए थे किस कदर दुनिया के अंदर मंसर बने। समा कैसा वेखे। हजरत उमर आए ने, अबू लोलो ये जेड़ा फिरोज अबू लोलो ये वाल वेखे। मेरे उमर ने आखिया, अबू लोलो मेरा दिल करदा कि मैनू भी चक्की बना दे। इस जालिम ने धमकियां दे दित्तियां। इशारे कनाए अंदर उस जगह ते कह दिता, उमर इस तरह की चक्की चलावांगा, इस तरह की चक्की बनावांगा कि पूरी दुनिया के अंदर ओदी आवाज गूंजेगी, ओदियां सदावां गूंजणगियां। अज हजरत उमर जरा प्यार नाल कह दो रज़ी अल्लाह ताला। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा उमर, मेरे आका दा जानिसार, मेरे पैगंबर दा फिदाकार उमर। आज इस जगह ते मंजर कैसा बने। आओ मस्जिद नबी दे अंदर मुसल्ला रसूल मेरे पैगंबर ते मिंबर दे कोल हजरत उमर बतौर इमाम आए ने। खलीफा वक्त आया। कौन उमर जिदे बारे मैं ते कहा करना, सोहने उमर नू रब सान दिता ते मंगया खुद जुबानी। सोहना लैके तलवार टुरिया जिमें हुक्म ए रहमानी। और नजर नबी दी सूरत आई ते लगी इश्क रसूल दी गानी। आ मेरे आखिरा कौन उमर रज़ी अल्लाह ताला। शैखोनी को आवाज खोलो जिन्हें को चीख ना पवे। और मुसलमानों हजरत उमर रज़ी अल्लाह ताला मुसल्ला रसूल ते आ रहे ने। मस्जिद नबी दे अंदर जरा गौर करना। हजरत मौलाना गुलाम कादिर साहब मस्जिद के अंदर मुसल्ले ते आए ने। अज तकबीर होई है। अकामत तो बाद आखिया सफा सीधियां कर लो, सफा दुरुस्त कर लो। मौलाना अदनान आए ने, आखिया सफा सीधियां कर लो, सफा दुरुस्त कर लवो। अल्लाह दी कसम मौलाना तैयब खलीक आउणगे, कहणगे सफा सीधियां कर लो, सफा दुरुस्त कर लो। वाह उमर तेरे आन तो सदके जावां रज़ी अल्लाह ताला। इस तरह मस्जिद के अंदर दाखिल होंदे ते सफा दुरुस्त करवांदे आउंदे, कहंदे खड़े हो जाओ। सब दुरुस्त करवाई ते अगे निकल गए ने। इस जालिम अबू लोलो फिरोज ने हजरत उमर ते मुसल्ला नबी नबवी मस्जिद नबी मेरे पैगंबर दा शहर इस तरह खंजर दे नाल बार कीता वे। दो थारी खंजर पेट ते लगे आ, नाफ ते वार करदा, चीर फाड़ करके हजरत उमर नू जख्मी करके निकलन लगा। जदों जान लगा सहाबा ने घेर लिया, पकड़ लिया। अल्लाह दी कसम ये मेरी मस्जिद है जिदियां सफा दुरुस्त होंदियां ने। जे कोई होर मस्जिद होंदी हजरत उमर दे वार करन तो बाद आसानी सफा चों नस जांदा, निकल जांदा। ओदी वजह एक एक फुट डेढ़ गिठ गिठ दा वक्फा दरम्यान दे अंदर रखना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा लाडला आलमे इस्लाम दा शहजादा उमर जख्मी होया, जमीन ते गिरिया। मेरे पैगंबर ते उमर ने अब्दुर रहमान इब्ने औफ नू रज़ी अल्लाह ताला मुसल्ला रसूल ते खड़ा कीता। मुख्तसर जमात करवाइए। अबू लोलो नू पकड़िया गया।
یہ دے اتے کپڑا سٹھیا انہوں آل دوالے کچھ نظر نہ آیا چار جو پھیریوں گھیرا پہ گیا جدو کپڑا ادھے موتے دے کے انہوں کسیا انہیں اپنے پیٹ دے خنجرانال وار کر کے خود کسی کر لئیے ایوی مر گیا 7 صحابہ نو شہید کر گیا رضوان اللہ علیہ مجمعین میرے پیغمبر نے آکھے عباس ہاں عمر کی گالے فرمایا میں پوچھنا چاہنا کون ہے جنہیں میرے تے وار کیتا کون ہے جنہیں میرے تے حملہ کیتا کون ہے جنہیں منو زخمی کیتا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ حضرت عباس نے جواب دیتا اکھے عمر امیر المؤمنین ابو لولو انہیں تہاڈے تے حملہ کر دیتا حضرت مغیرہ تے غلام نے رضی اللہ تعالیٰ تہاڈے تے حملہ کیتا خنجر چلا دیتا حضرت عمر رضی اللہ تعالیٰ اس جگہ تے آکھیا الحمدللہ آخر وجہ کی یہ کیوں آکھیا کہ مینو مارن والا مسلمان نہیں میرے تے حملہ کرنے والا اسلام والا نہیں قرآن تے حدیث والا نہیں اور مسلمانوں اللہ دا واسطہ جے آپس دیاں لڑائیاں آپس دے جھنگڑے آپس دیاں قتل و غارتاں آپس دے معاملات انہاں تے اندر فہام و تفہیم وال آ جاؤ انوکھا انداز ویکھیا کہ حضرت شیخ صاحب اور اس مسجد دی انتظامیہ انہاں دا پیار ویکھیا تے یاد آیا رحماء بینہم میرے پیغمبر دے صحابہ دا پیار یاد آیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا حضرت عمر نے آکھیا اللہ تیرا شکر کا سانہ خلافت دے اندر حضرت عمر نو لا کے چلے گئے نے رضی اللہ تعالیٰ حضرت عمر نے ویکھیا ایک آن والا آیا انہیں چہرہ چھپایا ہویا دیکھیں دا عمر پیارے آؤ تیری عظمت تو صدقے جائیے تینوں اللہ نے کنیاں شانات کیتی آؤ میرے پیغمبر نے منگے آؤ اللہ نے عطا کر دیتا یہ بھی تیری شان ہے عمر میرے پیغمبر تیرے بارے کہنا ابو بکر آئے عمر آیا میں ابو بکر عمر اسی گئے میں ابو بکر عمر نے اے کام کیتا آکھیا عمر تیری عظمت تو صدقے جاواؤ جنہ گلیاں تو گزرنا انہ گلیاں نو شیطان خالی کر دیندہ تے الگ ہو جاندہ یہ تیریاں عزتاں عظمتاں کہ تیری دور خلافت دورہ حکومت دے اندر آج دن تک کوئی ایسا معاملہ امتحان اسمیش نہیں آئی تیریاں عزتاں عظمتاں بہت زیادہ حضرت عمر نے ویکھے آؤ انہیاں گلہ کر کے ٹرے آؤ میرے پیغمبر تیارے حضرت عمر نے آوازاں دیتی آؤ آکھے آؤ جان والے رک جاؤ ذرا ٹھہر جاؤ اب واپس آ میری طرف آ جاؤ حضرت عمر نے ادھیاں قدمہ وال ویکھے آؤ اب کیا کہ اپنی سلوار ٹخنیاں توتے کر لے میرے تیرا جدہ بدن زخمی ہے جڑا زخمانہ چور چورے اور جدے بدن دے اندر عجیب دی حالت کدی خسی کدی ہوس آوے اس قسم کس دے اندر میرے پیغمبر دی ادانل پیار کرنے والا میرے پیغمبر دی سنت دے بارے آگاہ کرنے والا میرے آقا دی سنت دے بارے دسن والا پیغام دین والا اور مسلمانوں اللہ دا واسطہ ذرا غور کرنا اس گل وال حضرت عمر دے کول اس طرح جناب پانی لے آندا گیا ایک کھجوران دا بنیا پانی حضرت عمر دی خدمت دے اندر پیش کر دیتا گیا دے حضرت عمر ذرا کہہ دو رضی اللہ
رضی اللہ تعالیٰ حضرت عمر دیا نظر آؤ اس پانی دی طرف پیالہ پیش کیتا گیا جدو پانی دا پیالہ اپنے ہوٹھا نہ لایا آتڑیاں چو باہر آ گیا صحابہ پریشان نے ایک دودھ دا پیالہ پیش کیتا گیا وہ بھی پیتا تے آتڑیاں چو باہر صحابہ تے چہرے تے افسردگیاں پریشانیاں تے اثار نظر آئے نے کیوں نہ نظر آندے ایتے عمر جدے پارے اعلان کرن والا کر دے آندہ لوگو حضرت عمر کہا کر دے سن اگر دریائے نیل دے کنارے تے کتا بھی پیاسا مر گیا عمر جواب دے وے اللہ دی بارگاہ تے اندر حضرت عمر جدی خلافت بڑی عزت عظمت شان والی میرے عقیرہ ایک اونے جدے پارے حضرت علی کہا کر دے رضی اللہ تعالیٰ کہ میرا یقین ایمان اور اس گلتے میں نو پختہ یقین سی کہ عمر تو جلدی چلا جائیں گا اپنے سجنہ تے یاراں کول آمینہ تے لال دے کول چلا جائیں گا اور مسلمانوں اے ہوئی عمر شہادت قریب قریبے آوازان دیتی آؤ آکھے عبداللہ قریب آ جاؤ یا عبداللہ حضرت عبداللہ ابن عمر آئے نے آکھے عجیب آبا کی گالے فرمایا چلا جاؤ حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں تے کول چلا جاؤ تے میرا پیغام لا کے جانا آکھے ابا کی آکھاں فرمایا جا کے کہہ دینا کہ تیرا بیٹا عمر کہہ رہے آوے رضی اللہ تعالیٰ آکھے ابا امیر المؤمنین نہیں کہنا خلیفہ وقت نہیں کہنا فرمایا نا اس طرح نہ کہنا بلکہ میرا سلام پیش کرنا اور سلام دینا لے کہہ دینا کہ مینو میرے بابا عمر نے بھیجے آؤ تو ہاٹے بیٹے عمر نے کلے آؤ نبی دے اتنے غلام نے بھیجے آؤ اور اتنا غلام کہندہ کہ ماں جی اگر تسی خوش ہو اس جگہ تے روضہ رسول اندر جس جگہ تے اللہ دا نبی دے صدیق اکبر اس جگہ تے مینو کفن دفن دیاں اجازتاں دیتیاں جان میرے تیرا جدوں گئے نے جا کے دروازہ کھڑکایا آکھے گاؤں نے دروازے تے جواب آیا ماں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ اجازتہ منگیاں سر پہ ملاقات ہویا آکھے یا اماں جی میرا بابا عمر کہہ رہے آکھے یا اماں جی آمینہ دلال دا نوکر کہہ رہے آوے آکھے یا امی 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 آقا دا غلام کہہ رہے رساکار کہہ رہے کہ اگر اجازت ہوئے دے منو جناب روضہ رسول اندر حجرہ عائشہ دے اندر کپن ہون دیا اجازتاں دے دیتیاں جان دفن ہون واسطے اجازت دے دو میرے عقیرہ حضرت عبداللہ ابن عمر جدو دروازہ کھڑکایا حضرت ماں جی عائشہ رو رہی آنے دروازہ کھلے آؤ ملاقات دے موقع تے ویکھے آؤ ابن عمر کہہ رہے آوے کہ ماں جی سیدہ عائشہ زارو قطاروں دیا نظر آئی آؤ آنسو بہان دیا نظر آئی آؤ ہچکیاں لا کے رو رہی آنے دے نال کہندیاں نے عمر اللہ تیرے تے رحم کرے نال کہندیاں نے عمر اللہ تیرے تے فضل کرے میرے عقیرہ اجازتہ مل گئی آؤ اترو قریب المرگ شہادت دا وقت مزید قریب آیا اترو جان نکلن لگیے آکھے یا میرے شہزادے آؤ میرے قریب آ جاؤ حضرت عمر نے اس طرح بازو حضرت عبداللہ ابن عمر تے اس طرح کندے تے کیتا اور گردنوں قریب اپنی طرف کھیچے آؤ اور کان دے اندر ایک گل کہیے آکھے عبداللہ ابن عباس جی امیر المؤمنین فرمایا میں آج امیر نہیں آج میں عمر تو آڈا بھائی آؤ میرے عقیرہ اس جگہ تے پیغام کی دیتا آکھے جدو میرے تھے موت آ جائے جدو جامع شہادت نوش کر لواؤ میرے بدن چو جان نکل جائے اس جسم چو جان روح پرواز ہو جائے تے میری میت اٹھا لینا تے میری چار پائی اٹھا کے جا کے سیدہ ماں جی عائشہ دے دروازے تے اگے رکھ دینا اس جگہ تے جا کے پھر ایک دفعہ پوچھنا آکھنا ماں جی کیا عمر نو اس جگہ تے دفنا دی
دیتا جائے جدیاں اجازت لیا عمر اس جگہ تے عمر نو دفنا کے قبر تے اندر اتار دیتا جائے اگر سیدہ عائشہ اجازت دین تے پھر مینوں دفنا دینا جدو دوبارہ اجازت منگیا گئیاں میری ماں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میری ماں دا جواب کیا آؤ آکھے آؤ نبی تیو غلامو عمر نو لے جاؤ دے جا کے اتھے دفنا کے آؤ جس جگہ تے میں اپنے واسطے جگہ رکھی لیکن آج میں نو یاد آیا عمر اوے جڑا زمین تے بولے آؤ تے زمین تے گلہ کیتی آؤ میرے اللہ نے میرے حق دے اندر آیات اتاری آؤ سبحانکا بہتان عظیم میرے اپیرہ میں آتے کہا کر لاؤ کہ جدو بندہ اس موقع تے اسے احسان کرنے والے داؤ احسان یاد رکھے انہیں میری ماں سیدہ عائشہ دی اس سنت اس طریقے اس جناب اس عمل تے عمل کر لے آؤ میرے اپیرہ اے عمر دھیڑا جو زمین تو جا رہے ہیں 22 لاکھ مربع میل دا حکمران اج میں شہادت نوش کر کے دنیا تو جا رہے آوے اور میرے پیغمبر دیو خبر میرے آقا دیو گل میرے پیغمبر دیو آواز صداو جڑی احد پہاڑ تے لائیے وہ شہیدان حضرت عمر شہید ہو گئے میرے اپیرہ کون ہے حضرت عثمان ذرا کہہ دو رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام شہر مدینہ دے مدینے شہر اندر میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اس طرح آئے نے اس جگہ تے پانی پین واسطے کنواں کوئی نہ ہو اس جگہ تے ایسا پانی کوئی نہ ہو جیڑا مٹھا ہوئے میرے اپیرہ خریدن والا کون ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا جدوں دیکھے آؤ اس جناب سالم تیرا سودا حضرت عثمان نے کیتا رضی اللہ تعالیٰ حضرت عثمان آئے نے آکے اعلان کر دیتا وے آکے یا سونے آؤ اج میں کنواں خرید کے آگے آؤ او دے واسطے پیسے تے قیمت ادا کر کے آیا میرے پیغمبر نے آکے یا عثمان کی میں فرمایا ایک دن دا اعلان کر دیتا جائے ایک دن واری میری ہے اور دوسرے دن واری یہودی دی یہ جڑا کنواں میں دو بندے آتے درمیان یہ ملکیت بن گیا حضرت عثمان آکھے یا رسول اللہ ذرا کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ کرو تو ادھا ترجمہ میں انج کرنا چاہنا عثمان کون ہے جنہوں میرے نبی نے یکے بعد دیگرے دو بیٹیاں دی تھیاں آدم علیہ السلام تو لے کے سونے نبی تک کوئی ایک بھی نہیں عثمان تو الگ جدی قسمت نصیب بچ نبی دیاں دو بیٹیاں یکے بعد نکاح چاہیاں ہوں یہ کون ہے صرف عثمان ذرا ایک باری سارے کہو رضی اللہ پیار نال کہہ دو جنہ جنہ آقا نال لائیاں یاریاں جنہ جنہ آقا نال لائیاں یاریاں آمینہ دے لال چاہیاں ذمہ واریاں ذمہ واریاں ذمہ واریاں ذمہ واریاں جنہ جنہ آقا نال لائیاں یاریاں آمینہ دے لال چاہیاں ذمہ واریاں چھوڑیا نہیں ساتھ جیڑے سنگ رل گئے چھوڑیا نہیں ساتھ جیڑے سنگ رل گئے بھل دے انگے آرے آتے بھامے جل گئے بھامے جل گئے چھوڑیا نہیں ساتھ جیڑے سنگ رل گئے چھوڑیا نہیں ساتھ جیڑے سنگ رل گئے بھل دے انگے آرے آتے بھامے جل گئے بھامے جل گئے کیتیاں نہیں یار کو لو انکاریاں ہولی ہولی کہہ دو سبحان اللہ اللہ اکبر وللہ الحمد